یا ورد بابا لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 آپ اسی 2 دن پہلے بھی آئے ہیں 4 دن پہلے انہوں نے پہلے بھی ساڑیاں فلیکس لائیاں نے تے اے رات نوں لاواں اسی کہہ کے گئے سی کہ ہن انہوں نے ساڑیاں لائیاں تے اسی جناب دن نوں لاواں گے تے 10 کے لاواں لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ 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 لبیک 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 یا رسول اللہ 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 لبیک لبیک